ہاں جی، السلام علیکم۔ او کی حال چال ہے بھراواں؟ ہور ٹھیک ہو؟ صحت شحت ٹھیک ہے؟ گوندل صاحب، سارے ٹھیک ہون دے۔ ہاں۔ مینوں بڑی ٹینشن بنی ہے با، اک سری آندا 4 لکھ بھر کے تے اوہ نس گیا۔ میں کوئی گل ہور کروں بھائی، تے توں سری والی بھائی دھر دتی۔ نہیں، حقیقت ہے، نس گیا۔ پریشان ہے؟ جی ہاں۔ بھائی، ایہہ حقیقت گل ہے، سری جیہڑے نیں، قسم اللہ دی، اک تاں لبھدے ہی کوئی نہیں، دوجا ٹکدے ہی کوئی نہیں۔ نہیں ٹکدے۔ اوہ کی آہندے نیں، رنڈی رنڈ کٹدی آ، انگلاں والے نہیں کٹن دیندے۔ اللہ دی قسم، کوئی لبھ جائے نا، کول منے والے چاچکے باپکے ڈیریاں والے نہیں رہن دیندے۔ نہیں رہن دیندے۔ ایہہ حقیقت گل ہے۔ اساں وی اک کھادا، اوہ نا بابا پیا 4 لکھ بھر کے نا۔ تے اوہ سجے کھبے ڈیریاں والے ہی پہلے تے آہندے نا، نہیں چنگا چھوہر لیاندا جی۔ ہاں۔ ہاں نہیں پٹھے پانے والا۔ تے آپ اگاں پچھاں ہوئی ہے نا، تے آپ ہی پیا آکھن دے اوہنوں، الا با، کنی تنخواہ ہے؟ اوہ آکھے نا، با، اینی ہے۔ حقیقت ہے جی گل ہے۔ ہاں نہیں، تنخواہ تھوڑی، منگو بتھیرا ایہناں دا۔ بڑا۔ آ مال ایہناں دا بتھیرا ہے۔ ہاں، ایہہ جیہڑا نہیں ہے نا، اوہ اگے ایہناں کول ٹکدا بندہ ٹکدا بندہ کون وا، ایہہ حقیقت، آہ گلاں کردے نیں۔ آ قرآن کول والے گلاں کردے، اوہ ایہناں کول ٹکدا کوئی نہیں۔ ہاں۔ ایہناں دا بھاویں نام ہی ہووے نا تاں، اوہ ایہناں دا بڈھا بڑا حجتی ہے۔ بہن نہیں دیندا۔ ہاں۔ دل چاہے، آہندے نا دل چ پھوڑا لے کے جیہڑا بندہ ادوں مار، ایہہ نہ ہووے تاں کتے بنے چھانگن لگ پو۔ ہاں۔ تے اوہ جیہڑا کول، اوہ انج اوہنوں پھکیاں کر چھڈدے۔ پھکیاں کر۔ مڑ پیا آکھن دے، پیسے کنے بھرے نیں؟ اوہ آکھے نا 4 لکھ۔ پر پیسے تے کوئی نہیں تیرے تے۔ اوہ انج ہی آہندے۔ کوئی نہیں، اگلا ہی ہن 7 لکھ توں مرضی نال کردا ہی۔ ہاں۔ مت اگلے تے کوئی ککھ وی نہ ہووے۔ ککھ وی نہ ہووے۔ ایہہ کول والے جیہڑے نیں، ایہہ اللہ دی قسم نہیں رہن۔ قسم نہیں رہن دیندے، ٹوئیاں والے۔ ہن انج ہے بھائی، اج حقیقت بات ہے تے اج کول والے ٹوئیاں والے ہو نا۔ ہاں، مہربانی کیتا کرو۔ مہربانی کیتا کرو۔ جے کوئی مسکین لبھ جاندا ہے تے جیہڑا نہیں، ہاں۔ جس توں ڈاگاں اڈائیاں نیں، اوہنوں کوئی جیہڑا نہیں ہوندا، لب پینے دا دل ہوندا ہے تے کوئی ٹکیا رہن دتا کرو بندہ۔ چلو، رہن نہیں دیندے، قسم اللہ دی۔ ہاں۔ چلو، گل ایہہ بس سریاں دی تے چلو اک سائیڈ رہ گئی، با قربانی آئی ایتکی کوئی کیویں مطلب گزری یا کوئی عید شید؟ قربانی بڑی سوہنی گزری آ، بڑا اچھا۔ ٹھیک ہے۔ ہن تے میں کی دساں، فون کر کے تے پچھلے نوں پچھیا، اوہناں کہیا جی ویہڑ لے لیا تے پتیلا مانج لیا وڈا۔ اللہ۔ اوہ دوجی تکی والی مشین وی۔ آہو۔ اوہ مڑ ظاہری بات ہے، پتی مڑ چھوڑ چھاڑ اوتھے تے۔ ایہہ تے ہے۔ اساں تے سچی پچھے نا، قرآن دی قسم ہے۔ ہن میں کہیا ویہڑے the photo گھل چھڈ۔ او میرے یار۔ ہاں، اور اوہ میں سٹیٹس لا کے لکھ چھڈیا۔ ہاں۔ الحمدللہ، اللہ قبول کرے۔ میں وی انج ہی کیتا، لیلو وی منگا کے نا، ہاں۔ میں آکھیا، اللہ سوہنا قبول کریں۔ اوہ بس بابا کھانے واسطے۔ ہاں۔ بس قربانی تے پچھلے دی۔ پچھلے دی۔ چلو، کجھ ونڈیا، کجھ آپ لیڑیا، ہن 2 ہفتے لینا نے۔ ہاں۔ جناب، کدی بھن کے، کدی شورے والا۔ جی ہاں۔ قربانی تے اوہناں دی۔ چلو، اللہ پاک اوہناں نوں وی خوش رکھے۔ سکھ دینا۔ ہن میں گل کوئی ہور کرنی ہے ایہناں نال۔ توں لیکن حقیقت ہے، میرے جیہڑے اندر آئی جے، میں اوہ ہن کڈھ چھڈی۔ توں وچ اپنا وچ لنگ توڑ دتا۔ چلو، تہاڈے نال جیہڑی گل ہے، ہن بعد چ کراں دے۔ تے اج تے کم انجا چھڈیا، تیریاں پریشانیاں۔ بس۔ ہاں، تے دوجا ہے، بس ہسدے رہو تے وسدے رہو۔ تے نکیاں نوں گلاں دسدے رہو۔ ہاں، لا، اک واری شان رڑ گیا۔ ہائے نشانی ڈھولے دی میں۔